بسم اللہ الرحمن الرحیم۔ اج پنجابی ماں بولی دا دیہاڑ اے۔ اس موقعے تے اساں کجھ دوستاں نوں دعوت دتی اے، فنکاراں نوں دعوت دتی اے۔ ساڈی خواہش اے کہ اوہ اپنا پنجابی دا تھوڑا تھوڑا کلام پیش کرن، تاکہ اس دن دی، اس دیہاڑ دی جیہڑی یاد اے، اوہ تازہ روے۔ سارا پہلاں میں پنجابی دے تن چار شعر سنانا واں کہ یاداں دا توں پلا پھڑ کے ہنجوں ہار پروندا رہ۔ یاداں دا توں پلا پھڑ کے ہنجوں ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔ توں وی مینوں روندا رہ۔ یاداں دا توں پلا پھڑ کے ہنجوں ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں روندا رہنا۔ اک ہور غزل دا مسئلہ اے، نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ واہ۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسی او بندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسی او بندے ہور طرح دے، اسی آں بندے ہور طرح دے۔ تیرے لباں تے نہیں شکایت، میرے لباں تے نہیں شکایت۔ واہ۔ تیرے لباں تے نہیں شکایت، میرے لباں تے نہیں شکایت، تیرا وی کم چلدا رہندا، میرا وی کم چلدا رہندا۔ تیرے لباں تے نہیں شکایت، میرے لباں تے نہیں شکایت، تیرا وی کم چلدا رہندا، میرا وی کم چلدا رہندا۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ واہ واہ، واہ واہ۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ واہ واہ۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ واہ۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون، اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ واہ، واہ، واہ۔ عشق دا وے اک ہور شعر یاد اے، اس غزل دا، طویل غزل، کافی، اک شعر آ گیا۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ واہ، واہ۔ جھڑی منانا کوئی گھٹ لوکی جا پیا جاندا۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی، اکھ دی کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ یاد دے پوڑے تلدے تلدے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی، وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ ہائے، ہائے، واہ۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ کیا بات ہے۔ قسمت دی اے بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ قسمت دی اے بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ ہائے، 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 ہائے۔ کدے خوشی ول تکیا، اک قطعہ پنجابی دا مسئلہ یاد آ گیا۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وی جمدے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وی جمدے غم۔ اک ہور مسئلہ ذہن چ آئی جاندا پیا۔ ہاں، اکھاں وچ نہ جذبے پھڑکن، اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ جے رس نہ آوے۔ واہ۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ جے رس نہ آوے، اس نوں سوہنا کدی نہ آکھو، جس نوں مل کے چس نہ آوے۔ شکریہ، مہربانی۔ ہائے، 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 واہ۔ جس نوں سوہنا کدی نہ آکھو، جس نوں مل کے چس نہ آوے۔ میں اب اس دے مشاعرے جیہڑے جیہڑے حضرات، خواتین تشریف فرما نیں، میں انہاں اگے درخواست کرنا واں کہ نجمہ شاہین سب نال پہلاں اپنا کلام پیش کرن۔ جی، اجازت سر۔ سیتے جاندے جسے اتے زخم لگے تلواراں دے۔ واہ، واہ، واہ۔ سیتے جاندے جسے اتے زخم لگے تلواراں دے۔ آہا۔ سی نہیں ہوندے سینے اتے پھڈ لگے گفتاراں دے۔ آہا، فیر پڑھو، فیر پڑھو، فیر۔ واہ، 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 واہ۔ سیتے جاندے جسے اتے زخم لگے تلواراں دے۔ واہ۔ سیتے جاندے جسے اتے زخم لگے تلواراں دے۔ واہ واہ۔ سی نہیں ہوندے سینے اتے پھڈ لگے۔ واہ واہ، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ دو ہور شعر۔ جی۔ توں تے مینوں اونج وی چنگا لگنا ایں۔ شکر اللہ، شکر اللہ۔ ایہہ جان صاحب ول ویکھ کے آکھیا جی کہ میرے ول ویکھ کے آکھیا جی؟ توں تے مینوں اونج وی چنگا لگنا ایں۔ واہ۔ کنگھا شیشہ کاہنوں جیب چ ٹنگنا ایں؟ واہ، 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 واہ۔ توں تے مینوں اونج وی چنگا لگنا ایں۔ کنگھا شیشہ کاہنوں جیب چ ٹنگنا ایں؟ جگے وانگوں کیویں مچھ مروڑی اے۔ اچھا جی۔ جگے وانگوں کیویں مچھ مروڑی اے، توں کی جانے اینی آکڑ تھوڑی اے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ اینی آکڑ تھوڑی۔ تے دو شعر ہور۔ پیار دی ہر اک ریت نبھاؤنی پیندی اے۔ واہ، بے شک، بے شک۔ پیار دی ہر اک ریت نبھاؤنی پیندی اے۔ سجناں دی ہر پیڑ ونڈانی پیندی اے۔ واہ۔ پیار دی ہر اک ریت نبھاؤنی پیندی اے۔ سجناں دی ہر پیڑ ونڈانی پیندی اے۔ کیویں میں سمجھاواں ایہناں لوکاں نوں۔ واہ۔ کیویں میں سمجھاواں ایہناں لوکاں نوں، مجھ دے اگے بین وجانی پیندی اے۔ واہ۔ واہ، واہ۔ صحیح گل اے، بالکل۔ واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات۔ کیویں میں سمجھاواں ایہناں لوکاں نوں، مجھ دے اگے بین وجانی پیندی اے۔ جی، شکریہ۔ ماشاءاللہ۔ ایہہ سن نجمہ شاہین ہوری، جیہڑا اپنا بڑا دلچسپ تے وقت دی ضرورت دے مطابق اپنا کلام پیش کر رہیاں سن۔ ہن میرے کول بیٹھے ہوئے نیں، میرے کھبے پاسے بیٹھے ہوئے نیں بھلوان علی اصغر بھلوان رحمانی ہوری، جیہڑا اپنا کلام پیش کرن تے 21 فروری دے حوالے نال۔ بہت شکریہ، بہت مہربانی جناب جان کاشمیری صاحب اور ملک پاکستان دی نامور شاعرات جیہڑیاں ساڈے رحمانی نیوز چینل تے آئیاں۔ جان صاحب بے شک ساڈے ملک دا بہت بڑا سرمایہ نیں۔ اللہ تبارک تعالیٰ ایہناں دا سایہ ساڈے سر دے اتے تا دیر رکھے اور اسے طرح اسیں وی رحمانی نیوز دے راہیں ادب ثقافت دی خدمت کردے رہیے۔ اج 21 فروری ماں بولی دیہاڑ منایا جا رہیا تے اس موقع تے اینے اچھے شاعر ساڈے سٹوڈیو آئے، سٹوڈیو دے وچ تشریف لیائے۔ مینوں بہت زیادہ اس گل دی خوشی ہے اور میں جان کاشمیری صاحب دا بے حد مشکور ہاں کہ انہاں نے خصوصی طور تے ایہناں دوستاں نوں بلایا اور ایڈا اچھا مشاعرہ پنجابی دا، کیونکہ اج پنجاب دی گل ہو رہی ہے، پنجابی بولی دی گل ہو رہی ہے، پنجابی کلچر دی گل ہو رہی ہے، پنجابی وسیب دی گل ہو رہی ہے، تے فیر میں پنجاب دی گل کراں گا، اوہدے واسطے دعا کراں کہ اللہ تبارک تعالیٰ ایہنوں رہندی دنیا تک قائم رکھے۔ بالکل۔ اور ایہہ کیونکہ ساری دنیا پھر کے ویکھی، جو ایتھوں the culture ہے، کسے جگہ the culture سانوں پسند نہیں آیا، چنگا نہیں لگا۔ تے اس حوالے نال، جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب، جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب، بیاس راوی تے ستلج جہلم وگدا جتھے چناب۔ واہ، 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 واہ۔ بیاس راوی تے ستلج جہلم وگدا جتھے چناب۔ انترا جی، خوشحالی پئی دسے، ایتھے کسے گلوں نئیں تنگی۔ ایہہ دھرتی جے چڑیا سونے دی، کہہ گئے لوک فرنگی۔ واہ، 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 واہ۔ خوشحالی پئی دسے، ایتھے کسے گلوں نہیں تنگی۔ ایہہ دھرتی جے چڑیا سونے دی، کہہ گئے لوک فرنگی۔ چمبہ، مروہ، موتیا ایتھے کھڑیا دسے گلاب۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ بہت اچھا۔ واہ، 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 داد دیو جی۔ دائی دا تھاکے۔ ان اناج دی تھوڑ نہ کوئی، دسدے بھرے پڑولے۔ واہ۔ کنک، کماد، مکئی تے منجی، وافر ہون چھولے۔ واہ۔ ایہہ سرگودھے ول بڑے چھولے ہوندے نیں جی، اس واسطے۔ ان اناج دی تھوڑ نہ کوئی، دسدے بھرے پڑولے۔ کنک، کماد، مکئی تے منجی، وافر ہون چھولے۔ ملاں نے رنگ لائے، ایتھے لائے بے حساب۔ واہ، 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 واہ۔ سنائیں گے۔ ماجھا، دوآبہ، مالوہ چڑھدے لہندے پاسے باراں۔ واہ۔ اکو جیہا وسیبا ساڈا، سانجھیاں سوچ وچاراں۔ اک دوجے نوں ویکھن لئی اسیں رہنے آں بے تاب۔ بے تاب۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ واہ، واہ۔ چڑھدا ہووے، لہندا ہووے، وانگ بھراواں رہندے۔ ماس نوہاں توں وکھ نئیں اصغر ڈوگر ورگے کہندے۔ چڑھدا ہووے، لہندا ہووے، وانگ بھراواں رہندے۔ واہ۔ ماس نوہاں توں وکھ نئیں اصغر ڈوگر ورگے کہندے۔ ایہہ دھرتی جے جنت ورگی، سن لو تسیں جناب۔ واہ، واہ، واہ۔ شالا ساڈا واہ، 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 واہ۔ ستلج، جہلم وگدا جتھے چناب۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ ودھیا، ودھیا۔ ایہہ تہاڈے سامنے اصغر پہلوان رحمانی ہوری پنجاب دی ثقافت دے حوالے نال، پنجاب دے شہراں دے حوالے نال، پنجاب دے جیہڑے علاقے نیں، مخصوص دریا، زمیناں، انہاں دے حوالے نال مخصوص شاعری ہے۔ اس میں محبت کا جو بھی تاثر ہے، وہ زمین کے حوالے سے ہے۔ اس میں زمین کی تاثیر سب سے زیادہ ہے۔ انہاں شکریہ نا، بڑی محبت نال، بڑی محنت نال۔ ایہہ اکثر بیشتر اس طرح کم کردے رہندے نیں کہ انہاں دا اپنا فیلڈ ہے، اپنی فیلڈ کامیاب نیں۔ تے فیر وی تہانوں دسنا میں ضروری سمجھنا واں کہ شاید لوکاں نوں نہ پتہ، کوئی دوستاں نوں ہووے، اگرچہ ایہہ گل کئی واری دہرائی ہے میں کہ پنجابی کمنٹیٹر، کبڈی دے انٹرنیشنل کمنٹیٹر نیں۔ ماشاءاللہ۔ ایہہ باہرلے ملکاں ہے، دوسرے ملکاں چ کبڈی دی کمنٹیٹری، ہائے ہائے۔ ریفری نہیں، اوہ کہندا، اوہ کردے جا کے، ایہہ پوری ہندوستان چ وی، ہور ملکاں چ وی، ایہدے نال بڑا حلقہ وسیع ہے۔ تے آہ رحمانی نیوز ہے نا، جو بیٹھے آں اسیں، ایہہ چینل ہے، ایہدا حلقہ اینا وسیع ہے کہ تسیں اس نوں آسانی نال ایہدی حد بندی نہیں کر سکدے۔ اوہ اس طرح کہ گزشتہ 25-30 سال توں ایہہ ویلفیئر دا کم کردا پیا تے ہر ضلع چ، ہر تحصیل چ انہاں دے نمائندے پہلے ہی موجود نیں۔ انہاں نوں اس تگ و دو کرن واسطے زیادہ محنت نہیں کرنی پئی لوک نمائندے بنان واسطے۔ انہاں دے نمائندے پورے ملک چ وی نیں، ہندوستان چ وی نیں، ہور کئی ملکاں واسطے۔ اس واسطے ایہہ بڑا وقت لگے گا تھوڑا جیہا، انشاءاللہ ایہہ چینل بہت اگے نکلے گا۔ میرے نال بڑی محنت کردے پئے نیں، دن رات اک کیتا ہے نا، تے انہاں دی بڑی مہربانی۔ اج انہاں پنجابی دیہاڑ، پنجابی ماں بولی دا دیہاڑ، اوہ تے نظم سنائی۔ اس حوالے نال ہن میں چاہنا واں کہ ثمینہ گل ہوری اس حوالے نال پنجابی دے چند اشعار جنے وی پسند کرن سنان۔ میں اک دو، اک نظم تے چند اشعار مینوں یاد نیں۔ جی۔ اوہی میں تہاڈی گوش گزار کرن لگی۔ ہار سنگھار میں بھل گئی آں۔ واہ۔ سجنا باجھوں رل گئی آں۔ آہا، واہ، واہ۔ ہار سنگھار میں بھل گئی آں۔ سجنا باجھوں رل گئی آں۔ واہ۔ تیڈے ملن دی آس سی مینوں۔ واہ۔ وچ غماں دے گھل گئی۔ بھل گئی۔ واہ، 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 واہ۔ پولا ماسا تے سرسائی۔ واہ۔ ککھاں وانگوں رل گئیاں۔ واہ، واہ، واہ۔ تولا ماسا تے سرسائی، واہ، ککھاں وانگوں رل گئیاں۔ اور اسی طرح پنجابی نظم۔ دس نی میریے دھپے مائے۔ واہ۔ دس نی میریے دھپے مائے، بلدا سورج کی لگدا اے؟ آہا۔ کس دے آکھے لگ کے مینوں جیوندے مار مکایا، واہ، لوں لوں ایہہ سلگایا۔ واہ۔ دس نی میریے دھپے مائے، جد وی بدل اوہلے ویکھاں، واہ، تیرا ای چمکارا، سکھ دی ٹاہلی تھلے بہہ کے، ہاں، کیہڑے اوہلے چھپ جاندی اے۔ واہ۔ کیہڑے اوہلے چھپ جاندی۔ واہ، واہ۔ دس نی میریے واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سن ثمینہ گلری جو اپنا پنجابی کلام پیش کر رہیاں سن۔ ہن میں آس ناتھ کنول ول جانا واں، تہانوں کہنا واں کہ تسی وی اج پنجابی دا کلام پیش کرو۔ اج دا دیہاڑ بڑا اہم ہے۔ 21 فروری بہت ہی اہم دن ہے ماں بولی دے حوالے نال۔ تے بہت ضروری ہے بھئی سانوں ماں بولی آؤنی چاہیدی ہے تے سانوں وچ لکھنا وی چاہیدا ہے، پڑھنا وی چاہیدا ہے۔ اسی اپنے بچیاں نوں عموماً اپنے گھراں دے وچ اردو بولنا سکھانے آں، بعد چ انگریزی سکھدے نیں، پنجابی توں دور رہندے نیں۔ جی، بالکل۔ مطلب اس چیز نوں سٹیٹس the سلسلہ سمجھیا جاندا ہے بھئی تسی اگر پنجابی بولو گے تاں تسی پتہ نہیں پینڈو لگو گے، تے تسی مطلب انج دیاں بہرحال چیزاں ہے نیں، لیکن میرا خیال ہے کہ ماں بولی دی سانوں عزت کرنی چاہیدی ہے۔ تے اک پنجابی غزل دے چند اشعار تہاڈی خدمت وچ۔ اساں وی پنکھ پساری رکھے۔ واہ۔ اساں وی پنکھ پساری رکھے، اس وی جندرے ماری رکھے۔ واہ، واہ۔ اساں وی پنکھ پساری رکھے، اس وی جندرے ماری رکھے۔ میری سوچ دے ویہڑے اندر پیر سی واری واری رکھے۔ میری سوچ دے ویہڑے اندر پیر سی واری واری رکھے۔ ہجر دی قید چ اس ظالم نے۔ واہ۔ ہجر دی قید چ اس ظالم نے زخم وی سارے کاری رکھے۔ واہ، واہ، واہ۔ ہجر دی قید چ اس ظالم نے زخم وی سارے کاری رکھے۔ جتھے حرفاں کھیڈ مکائی۔ واہ۔ جتھے حرفاں کھیڈ مکائی، اوتھے نین کٹاری رکھے۔ آہا، واہ، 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 واہ۔ جتھے حرفاں کھیڈ مکائی، اوتھے نین کٹاری رکھے۔ واہ۔ پھلاں جیہی سی جند نمانی۔ واہ۔ کنڈے آپ کھلاری رکھے۔ واہ۔ پھلاں جیہی سی جند نمانی، کنڈے آپ کھلاری رکھے۔ اس وی گل نہ ٹوری کوئی۔ اساں وی گل نہ ٹوری کوئی، اس وی جذبے ہاری رکھے۔ واہ، واہ، واہ۔ اساں وی گل نہ ٹوری کوئی، اس وی جذبے ہاری رکھے۔ دل سی آس دے بوٹے لاندا۔ واہ۔ دل سی آس دے بوٹے لاندا، واہ، دھرتی آپ سواری رکھے۔ واہ۔ اساں وی پنکھ پساری رکھے۔ واہ۔ اس وی جندرے ماری رکھے۔ واہ۔ دو اشعار ہور ہیں۔ اوکھی راہ تے کیہڑے پینڈے پے گئے آں۔ واہ۔ واہ۔ اوکھی راہ تے کیہڑے پینڈے پے گئے آں۔ واہ۔ تیرے دتے زخم دا وار وی سہہ گئے آں۔ واہ۔ واہ۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن۔ واہ۔ واہ۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن۔ واہ۔ تیرے پیار چ سارے بال کے بہہ گئے آں۔ آہا، واہ، واہ، واہ۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن۔ واہ۔ تیرے پیار چ سارے بال کے بہہ گئے آں۔ واہ۔ بہت شکریہ۔ واہ۔ ایہہ سن آس ناتھ کنول جی جو اپنا پنجابی کلام پیش کر رہیاں سن۔ ہن ساڈے کول جیہڑے موجود نیں، اوہ سرگودھے توں تشریف لائی ہے شاعرہ محترمہ صائمہ ضیاء رانا۔ اوہناں کول تے اک پنجابی دا اج دے دیہاڑ نوں یاد تازہ کرن واسطے چند اشعار، اک شعر، دو شعر، جنے اوہناں نوں یاد نیں، سنان۔ محترمہ صائمہ ضیاء رانا۔ شکریہ، بہت بہت مہربانی تہاڈی۔ ماں بولی دے حوالے نال اک لائن میں پہلے کہنا چاہواں گی کہ میں آکسفورڈ یونیورسٹی کوالیفائیڈ ہاں۔ میں 16 ڈگریز اوتھوں لئیاں نیں انگریزی وچ۔ ماشاءاللہ۔ پھر میں کیمبرج یونیورسٹی وی کوالیفائیڈ ہاں تے 13 سرٹیفکیشنز میرے اوتھوں وی سن۔ واہ۔ اور میں 53 ملکاں چ ٹاپ we کیتا ماریا مونٹیسری ریسرچ وچ۔ واہ، واہ، واہ۔ لیکن جو مٹھاس، جو کھنڈ، جو پیار مینوں میری اپنی ماں دی بولی چوں لبھدا اے، کیا بات! اوہ کدھرے نئیں۔ واہ، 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 بے شک۔ Very good. ایہہ دل وچ غم نے لایا نظم اے، میں ول یار کریں اک پھیرا۔ واہ۔ کہ دل وچ غم نے لایا ڈیرا، میں ول یار کریں اک پھیرا۔ واہ۔ دل وچ غم نے لایا ڈیرا، واہ، واہ۔ میں ول یار کریں اک پھیرا۔ دسدے زخم فراقاں والے، دکھدی آتش تن من بالے۔ ہائے۔ پیڑ بدن وچ ہوندی جاوے، ہر ویلے تیری یاد ستاوے۔ کیا بات۔ کٹیا جاندا دل ہن میرا، میں ول یار کریں۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ دسدے زخم فراقاں والے، دکھدی آتش تن من بالے، پیڑ بدن وچ ہوندی جاوے، ہر ویلے تیری یاد ستاوے۔ کٹیا جاندا دل ہن میرا، میں ول یار کریں اک پھیرا۔ تے ایہدا آخری میں، چونکہ بہت لمبی نظم اے، تے اس دا میں آخری اک ایکسٹریکٹ پڑھنا چاہواں گی، آخری اک بند کہ چھڈ دے سارے جھگڑے جھیڑے۔ واہ۔ واہ، واہ۔ چھڈ دے سارے جھگڑے جھیڑے، تھوڑے ساہ ہن رہ گئے میرے۔ ہاں، ہاں۔ چھڈ دے سارے جھگڑے جھیڑے، تھوڑے ساہ ہن رہ گئے میرے۔ آ ہن تیرے درشن کر لاں، صورت تیری نظریں بھر لاں۔ ایہہ دنیا اک رین بسیرا، میں ول یار کریں۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اگر اجازت دیو تے میں اک پنجابی غزل، دو بحر دے وچ میں اس نوں کہن دی کوشش کیتی۔ واہ۔ چھوٹی جیہی ایفرٹ اے سال تے ماشاءاللہ ہن پتہ نئیں کنیاں کو غلطیاں کڈھن گے بعد چ۔ کہ سن، ہجر دی ایہہ کالی اے رات اے۔ سن، ہجر دی ایہہ کالی اے رات اے، دو گھڑی تے مینوں سو لین دے۔ سن، ہجر دی ایہہ کالی اے رات اے، دو گھڑی تے مینوں سو لین دے۔ اوہ نئیں جے میرے کول تے مینوں اوہدے سفنے اکھ چ سنجو لین دے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ سن، ہجر دی ایہہ کالی اے رات اے، دو گھڑی تے مینوں سو لین دے۔ اوہ نئیں جے میرے کول تے مینوں اوہدے سفنے اکھ چ سنجو لین دے۔ تے اک عمر میں اس دی آس لگائی، اک عمر میں ہس کے سہی جدائی۔ واہ، واہ۔ اک عمر میں اس دی آس لگائی، اک عمر میں ہس کے سہی جدائی۔ ورن اتھرو اوہدیاں اکھیاں چوں مینوں چٹے وال تے دھو لین دے۔ ہائے، ہائے، ہائے۔ ورن اتھرو اوہدیاں اکھیاں چوں مینوں چٹے وال تے دھو لین۔ کدے اپنا حال سنایا نہ، واہ۔ میں زخم کسے نوں وکھایا نہ۔ واہ۔ کدے اپنا حال سنایا نہ، میں زخم کسے نوں وکھایا نہ۔ میرے دل وچ بھانبڑ بلدا ای، مینوں رج کے اج تے رو لین دے۔ واہ، واہ، کمال، کمال۔ واہ، واہ، واہ۔ کدے اپنا حال سنایا نہ، میں زخم کسے نوں وکھایا نہ۔ میرے دل وچ بھانبڑ بلدا ای، مینوں رج کے اج تے رو لین دے۔ واہ۔ اور شعر سنیے گا وئی جیہڑی کچے گھڑے توں تر گئی اے، واہ۔ اوہ سوہنی کد دی مر گئی۔ واہ۔ واہ، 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 واہ۔ جیہڑی کچے گھڑے توں تر گئی اے، اوہ سوہنی کد دی مر گئی اے۔ بہوں فصل اگی ای نفرت دی۔ ہائے۔ ہن پیار دے بیج وی بو لین دے۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیا کہنے۔ تے آخری اک شعر پیش کرنا چاہواں گی کہ میرے اتھرو وگ وگ ہار گئے۔ واہ۔ واہ۔ میرے اتھرو وگ وگ ہار گئے۔ وگ وگ ہار گئے، مینوں دکھڑے تیرے مار گئے۔ ہن ہاسے مینوں لبھن دے، کجھ خوشیاں مینوں کھو لین دے۔ واہ۔ سن، ہجر دی ایہہ کالی اے رات اے۔ واہ۔ واہ جی واہ۔ دو گھڑی تے مینوں واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ جی واہ، کیا بات۔ یہ تھی محترمہ صائمہ ضیاء رانا، جو پنجابی وچ اپنا کلام پیش کر رہیاں سن۔ کیا بات ہے۔ کسے وی ملک دی جیہڑی ماں بولی زبان ہوندی ہے نا، اوہدے وچ علم حاصل کرن والے ملکاں نے بڑی ترقی کیتی، بڑے اگے گئے۔ جیہڑے ملکاں چ وی ماں بولی نوں چھڈ کے دوسری زباناں دا رکھ رکھاؤ کیتا گیا، اوہناں کم لیا گیا، اوہ ملک کدی وی کھل کے ترقی نہیں کر سکدے۔ بے شک۔ ایہہ بڑی وڈی حقیقت ہے، جیہنوں سارا زمانہ، دنیا دے وڈے توں وڈے سکالر، وڈے توں وڈے سوجھوان، سب ایہہ گل نوں مندے نیں کہ اپنی زبان توں علاوہ کسے زبان ترقی ہونا ممکن نہیں۔ ساڈے ملک دی بدنصیبی ہے، اسیں پنجابی بولنا اپنی توہین سمجھدے ہاں۔ پنجابی گل کرنا دفتراں چ لوکی گوارا نہیں کردے۔ لوکی آہندے پینڈو نیں، ایہہ گنوار نیں، ایہناں نوں عقل کوئی نہیں۔ ایہہ ماں بولی، میں اکثر سوال کرنا واں، اج میں پورے پنجاب دیاں ماواں اگے سوال کر رہیا ہاں۔ دسو پنجاب دی ماؤ، تہاڈی زبان ماں بولی ہے کہ نہیں؟ پہلا سوال ہے، ماں بولی ہے کہ نہیں؟ تسیں اپنے بچیاں نال پنجابی بولدیاں ہو؟ یقیناً نہیں بولدیاں۔ پنڈاں چ نہیں بولدیاں ہن، اردو بولن دیاں، انگلش بولن دیاں، مکس کر لئی۔ مکس کر لئی ہے۔ مطلب پنجابی ساڈی زبان کتھے؟ جتھے پنجابی چ بلھے شاہ وے، سلطان باہو ہے، میاں محمد بخش ہے، سچل سرمست ہے۔ او سوچو یارو، او سوچو ماوو، پنجابی کیوں نہیں بولدی؟ سندھ پنجابی چ بالخصوص، پنجاب وچ بڑا ظلم ہون ڈیا۔ پنجاب دی ماؤ جاگو اور بچیاں نوں پڑھاؤ پنجابی۔ کیوں نہیں پنجابی پڑھاندی؟ جے سندھ وچ سندھی بولی جاندی ہے، پشاور وچ پشتو بولی جاندی ہے۔ میں ایہہ اک واقعہ سنانا، ایہہ کنا احترام لوک اپنی زبان دا کردے نیں۔ پریشان خٹک صاحب چیئرمین اکادمی ادبیات سن، اوہناں مینوں بلایا سی، میاں بیوی دوویں گئے۔ میرے کول دو تن واری اتھے گھر آئے۔ اسیں گئے تے اوہناں آکھیا کھانا کھان جانا جناب جان صاحب، فلاں فلاں فلاں۔ اینی دوران چ اک بندہ جتی پالش کرن والا آیا تے پالش اوہ کردا پیا، اوہ سانوں چھڈ کے اوہ ادھا گھنٹہ گل کردا رہیا۔ ماں بولی دی قدر ویکھو، اسیں پنجاب وچ کی کرنے پئے آں؟ پنجابی دی توہین کرنے پئے آں۔ وی اوہ ساڈی ماواں جاگن تاکہ پنجابی صحیح معنیاں چ ماں بولی بن سکے۔ اس توں علاوہ ماں بولی نہیں، پیو دے بولن نال نہیں بنے گی۔ پیو تے سارا دن باہر کھجل ہوندا ہے، روٹی روزی چکر پیا ہوندا ہے۔ ماں بولے گی، فیر پنجاب مسئلہ حل ہووے گا، فیر ایہہ پنجابی دا مسئلہ حل ہووے گا۔ میں بشیر باور پنجابی دے بڑے وڈے شاعر سن، گجراں کجھ سارے شیخوپورے سن، تے اوہناں اک شعر یاد آ گیا، جند میری آٹے دا پیڑا، جند میری آٹے دا پیڑا، رکھاں کیہڑی جوہے۔ جند میری آٹے دا پیڑا، رکھاں کیہڑی جوہے، باہر رکھاں تے کاں کھاون، گھر وچ کھاون چوہے۔ شکریہ، مہربانی۔ اللہ حافظ جی۔ مہربانی، شکریہ نواز۔ Science Based School. Science Based School. Science Based. یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ رنگوں کا گلستان بھی ہے۔ اور ٹیچر کی شان بھی ہے۔ اور سائنس کا جہان بھی ہے۔ اور کھیل کا میدان بھی ہے۔ نماز بھی اذان بھی ہے۔ یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ ہم جانتے ہیں کہ اسکول بچوں کے لیے کتنا اہم ہے، اس لیے سائنس بیسڈ اسکول میں ہم دیتے ہیں بچوں کو ایسی تعلیم و تربیت کہ وہ زندگی کے ہر میدان میں رہیں سب سے آگے اور کامیابی چومیں ان کے قدم، کیونکہ ہر بچہ منفرد ہے اور ہم پروان چڑھاتے ہیں اس کی انفرادیت۔ سائنس بیسڈ اسکول، علم کا جہان، کامیاب ہر میدان۔